شیخ سعدی رحمت اللہ فرماندے نے سخت بات جڑی ہوندی ہے نا، سخت گل او دا اتنا اثر نہیں ہوندا جنہ کسی نرم گل دا اثر ہو جائے۔ شیخ سعدی رحمت اللہ شیخ فرماندے نے سختی جڑی ہے نا، سخت گل او دا شاید اتنا اثر نہ ہوئے جنہ مٹھی گل دا تے محبت تے پیار نال تے نرم گل دا مزہ۔ اب بس سخت بات کا اتنا اثر نہیں ہوتا جتنا کہ نرم بات کا ہوتا ہے۔ فرماندے نے کچھ نیک لوگ مسجد سے بیٹھے تھے سن، کچھ نیک لوگ مسجد سے تشریف فرما سن بیٹھے نے۔ شیخ سعدی رحمۃ اللہ شیخ فرماندے نے آپ فرماندے کچھ چند لوگ ذات تے نیک تے صوفی مسجد میں بیٹھے نے تے وقت دے بادشاہ دا پتر آ گیا، انہیں نشہ کیتا۔ کی کیتا؟ اچھی بولو، نشہ کیتا۔ بادشاہ آ گیا، غالباً یا بادشاہ دا بیٹا آ گیا، مسجد دے اندر آ کے تے جڑے زاہد تے صوفی لوگ بیٹھے تھے سن، نمازی بیٹھے تھے سن، انہوں نے گالی گلوچ کرنا شروع کر دیتی۔ انہوں نے گالی گلوچ سے شراب تے نشے توت سی، شراب پیتی سی، بے قابو ہویا تھا سی، اور آ کے تے جناب اعلیٰ مسجد سے بیٹھ کے بیٹھے نمازیوں نے گالی گلوچ کرنا شروع کر دیتی، برا بھلا کہنا شروع کر دیتا۔ شیخ سعدی رحمۃ اللہ شیخ فرماندے نے اتنے جڑے لوگ ہور بھی بیٹھے سن، انہوں نے ایک پیر صاحب بیٹھے تھے سن، نال انہوں دے مرید سن، تے مرید کہنے لگے پیر صاحب یہ واسطے بد دعا کرو نا، یہ سانو بلا وجہ گانا کٹ گیا، بلا وجہ سانو میرا مطلب کہنا برا بھلا کہہ گیا، تو یہ واسطے بد دعا کرو، یہ واسطے مرید کہنے لگے۔ شیخ سعدی شیخ رحمۃ اللہ علیہ فرماندے نے انہاں پیراں نے اس طرح ہاتھ چکے، انہوں نے اس طرح ہاتھ چکے تے ہاتھ چک کے دعا کرنا شروع کی تھی۔ ماندے نے شیخ سعدی شیخ رحمۃ اللہ فرماندے ہاتھ چک کے فرماندے نے یا اللہ انہوں راہ راست لے، یا اللہ انہوں ہدایت دے، یا اللہ یہ تے مہربانی فرما، یا اللہ یہ تے کرم فرما، یا اللہ اپنا فضل فرما، یا اللہ اپنا رحم فرما، یا اللہ اپنے کرم نال یہ حالات بہتر فرما، یا اللہ کرم دے نال یہ قسمت بدل دے، مولا اپنا کرم کر یہ تے تاکہ جڑا اینوں ملے او دی بھی قسمت بدل جاوے، یا اللہ جڑا اونوں ملے او دی بھی قسمت بدل جاوے، یا اللہ جڑا اونوں ملے او دی قسمت بدل جاوے، یا اللہ میں تیرا نیک بندہ تے نہیں، میں تیرا نیک بندہ تے نہیں گناہگار بندہ ماں، یا اللہ تیری بارگاہ اس شخص واسطے دعا کرنا ماں، مولا میرے ہاتھ ٹھان آن میری دعا تو قبول فرما لے۔ پیر نے ہاتھ چکے، منہ تے پھیرے تھلے لے آندے، تے مرید بولے کہنے لگا حضور میں تے کیا سی بد دعا کرو دے نہیں، حضور میں تے کیا سی اس بندے واسطے بد دعا کرو، حضور تسی تے دعا کر چھڑیے۔ فرمایا او بیلیو سخت گلاں جڑیاں نے نا وہ ٹھیک نہیں ہوندیاں، سخت گلاں ٹھیک نہیں ہوندیاں، سخت گلاں دا کوئی نہ اثر نہیں ہوندا۔ فرمایا جدوں بھی اثر ہوئے گا نرم گل دا ہوئے گا، اگر ایدی واسطے اسی خیر منگاں گے اللہ دی بارگاہ اللہ انہوں ہدایت دے دے گا، جڑا انہوں ملے گا اللہ انہوں بھی ہدایت دے دے گا، جڑا انہوں ملے گا اللہ انہوں بھی ہدایت دے دے گا، اللہ جڑا انہوں ملے گا اللہ انہوں بھی ہدایت دے دے گا۔ فرمایا جڑا ملتا جائے گا رب سارے ہدایت دے گا۔